یا جس کا نہیں ہے کوئی ثانی وہ رسول، آ گیا جس کا نہیں ہے کوئی ثانی وہ رسول، جس کا ہر فرمان ہے حکم آسمانی وہ رسول، محفل صفا کی وہ وحشت کو برہم کر دیا، جس نے خون شامت تلواروں کو مرہم کر دیا، غلبانوں کو عطا کی جس نے شاہی وہ رسول، جس کی ایک ایک سانس قانون الہی وہ رسول۔ اب آپ کے سامنے ممتاز عالم دین، مایہ ناز مقرر، سماحت الشیخ حضرت مولانا محترم جناب قاری سمیع اللہ ساجد صاحب خطاب فرمائیں گے۔ محترم جناب قاری سمیع اللہ ساجد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا، الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سعيرا حسيسا، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رضي الله عنهم ورضوا عنه، ذلك فوز العظيم۔ محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم کہ احمد مجتبیٰ کہیے، ارے محبت کا تقاضا ہے کہ حبیب خدا کہیے، محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے، ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے، رے رات دا جاگنا بڑا اوکھا، جاگ دیو نا ماشاءاللہ کہ میرے بزرگ جوان سارے جاگ دیو ماشاءاللہ، رے رات دا جاگنا بڑا اوکھا، تے نہیں جاگ دا کوئی بیکار راتی، ایک جاگ دا چور جو سانے اتے، تے دوجا جاگ دا رب دا طلبگار راتی، او ویرو جدو سارے سو جان دے، اکو جاگ دائی پروردگار راتی۔ ہر قسم دی حمد و ثنا
اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ میرے تو قبل استادی المکرم حضرت مولانا عبد المنان راسک صاحب بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما چکے نے۔ دعا کرو اللہ استاد محترم دے علم و عمل اچھ برکت فرمائے۔ اسٹیج اتے فضیلت الشیخ حضرت مولانا عبید اللہ انور صاحب، میرے بھائی جان محترم جناب شیخ افضل صاحب و دیگر علماء کرام، اور آج دی کانفرنس قرآن و سنت کانفرنس قاری کامران ساجد صاحب نے و دیگر تسی مسجد نمازی مسجد انتظامیہ پنڈ دے احباب جنہ محنت کی تھی تعاون کی تھا، سب واسطے دعا ہے کہ اللہ نجات دا سبب اور ذریعہ بڑھائے۔ قرآن پاک دی جڑے آیت کریمہ دا حصہ میں اس وقت بلکہ ٹکڑا تلاوت کر چکے رہا۔ اللہ فرماندے نے کہ نبی پاک دے صحابہ صحابیات او نے جنہ تے اللہ بھی راضی، اللہ فرماندے نے میں بھی راضی تے اے میرے تے راضی۔ جس طرح ابو بکر تے میرے رب راضی، عمر عثمان علی تے راضی، ایویں امیر معاویہ تے بھی راضی رضوان اللہ اجمعین۔ جس طرح صحابہ کرام تے اللہ راضی، اسی طرح ہی ماں عائشہ صدیقہ تے بھی اللہ راضی، اسی طرح ہی سیدنا علی المرتضیٰ تے سیدہ فاطمہ الزہرا تے۔ میرے محترم بھائیو، ساڑھے گھران دیاں بربادیاں لتھیاں تاں نے کہ ساڑھے گھران دے اندر اللہ اور اس دے رسول دا نقشہ ہی موجود کوئی نہیں۔ نقشہ نکر دے اندر ٹی وی پہ آئے یا جیب دے اندر کنجر خانہ پہ آئے، جیب اندر موبائل تے گند لے کے تے زنا دیاں فلمہ بیک کے تے آپاں کہنے ہیں یا اللہ سانو معاف کر دے۔ اللہ فرمان دے نے تو بوتھا بند رکھ، تیرا منہ ہی جدا نہیں، میں تیرے منہ دے رحم کرا۔ رحم ہونا تے کیتا جاندہ ہے جڑے رحم کران دے قابل ہوندے۔ دعا کرو اللہ اور اس دے رسول اور صحابہ دی سانو اللہ نقل مارن دی توفیق دے۔ اسی نا بسا پروگرام سننے تے کناں دے سواد واسطے تے چسکے واسطے مولوی علی آن گے تے راگ لمبا سر لان کے تے سواد نہ آ جائے گا تے ساڑھی کرتوت ہوندی ہے کہ سویرے ادھی صاف فجر وچ ہوندی ہے، جلسہ کران دا سواد تے آیا نا۔ اور میرے بھائیو، ساڑھی تبدیلی نہیں آندی۔ تبدیلی پتہ کیوں نہیں آندی؟ اسی قرآن بھی پڑھنے آتے نال فلمہ ڈرامے ساڑھے منڈے بھی بندے۔ تبدیلی ادوں آئے گی جب قرآن حدیث پڑھاں گے تے نال صحابہ اکرام دے واقعات پڑھاں گے، ابو بکر دی صدیق رضی اللہ تعالی عنہ دی قربانیاں نو پڑھاں گے، ماں فاطمہ الزہرا دیاں قربانیاں نو، اور پھر گھراں دے اندر جڑیاں غربتاں نے نا، اس غربت دے اندر کئی خودکشیاں دیاں موتاں مردے پہ جے غربت دا گھر ویکھنا ہی تے میرے پیغمبر دی بیٹی فاطمہ دا ویکھ۔ دو مہینے چولہے اندر آگ نہ بڑھنی، نہ اپنے ابو دا گلہ کرنا تے نہ اپنے خامد دا گلہ کرنا۔ ایتھے جناب 2-3 دن ایک دن روٹی دا ناگا ہو جائے تے ساڑیاں ماما پیڑا جناب لگ پیندیاں نے اللہ دے بھی شکوے۔ میں جدو دی آئیاں تے میں ویکھیا کیے تیرے گھر وچ تو میں نے بھکھیاں مار چھڑے، اللہ دا بھی گلہ، اللہ دی نہ شکری تے خامد دی بھی نہ شکری۔ اے ادوں ہوئی گئے کہ جدوں اسی اللہ دے دین تو دور ہوئے، جدوں قرآن نو چھوڑے ہیں، پیغمبر دے فرمان نو چھوڑے ہیں، پھر الٹا گلے تے شکوے آندے تے شکر گزاری والا کام ادوں ہوندا ہے جدوں اسی قرآن نو گھر وچ رکھاں گے، پیغمبر دے فرمان نو رکھاں گے، صحابہ اکرام دی نقل ماراں گے۔ صحابہ اکرام دی نقل تے تاں وجے گی کہ صحابہ دیاں زندگیاں پڑھاں گے۔ ہاں ساڈے منڈے ناول پڑھ دے نے، ڈرامیاں دیاں جناب کہانیاں پڑھ لین گے، فلماں پڑھ لین گے، لیکن انہاں نوں سویرے سویرے قرآن نصیب نہیں ہوندا۔ اٹھ کے تے جناب ہلے منہ بھی نہیں دھوندے تے جناب موبائل نو کھول لیندے۔ دعا کرو اللہ پاک سانو سارے اس فتنے تو محفوظ فرمائے۔ اچھی آمین کہہ دیا۔
ਹਾਲੇ 11:30 ਪੌਣੇ 12 ਦੇ ਕਰੀਬ ਟਾਈਮ ਹੋਇਆ ਤੇ ਤੁਹਾਡਾ ਕੁਝ ਇਰਾਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਵੀ ਦੀਨ ਦਾ ਤਾਲਿਬ ਇਲਮ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਸਬਕ ਸੁਣਾਵਾਂ? ਕਿਉਂ ਜੀ ਬੋਲੋ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਜਵਾਨੋ। इंशाअल्लाह मैं भी सबक सुनाना कि मेरे उस्ताद मोहतरम सुना गया, हुण मैं सुनान लगा। और मौलाना शहबाज साहब भी मौजूद सन इत्थे और मौलाना अब्दुल्ला सलफी साहब भी, और हाले मेरे तो मुत्तसिल बाद खतीब पाकिस्तान हजरत मौलाना कारी मोहम्मद खालिद मुजाहिद साहब उन्होंने मैं मिल के आया, मौजूद ने माशाअल्लाह। उन्होंने का आलिमाना और फाजिलाना खिताब होने वाला है। तो जो मेरे वाल कीजिए, मेरी दुआ है कि मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे समेत सानू सारे अमल दी तौफीक अता फरमाए। आवाज सादा कर दो, एक आवाज कर दे सुनने वाले भाई मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते कुरान आया है। फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। अल्लाह फरमांदे ने लोगों मेरे नबी दे सहाबा मेरे पैगंबर दे जानिसार उन्हां दे अंदर औरतां भी मौजूद ने ते बच्चे भी मौजूद ने। उन्हां अंदर अबू बकर उमर उस्मान अली बाकी भी सहाबा मौजूद ने। फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु ज़ालिका फौज़ुल अज़ीम। आयत गलत पढ़ी है कि सही पढ़ी? सही पढ़ी तो फिर सही आयत किने कली है? अल्लाह ने तो सही आयत अल्लाह दी है, अल्लाह भी सच्चा ते आयत भी सच्ची, कुरान भी सच्चा, ते साडे उत्ते इहदे ते अमल करना फर्ज है कि कोई ना? ते मेरे मोहतरम भाइयों अल्लाह फरमाते ने बड़ी कामयाबी है जिन्ना उत्ते रब दुनिया ते राजी हो गया है। अल्लाह दे पैगंबर दे सहाबा मेरे नबी दे जानिसार जिन्ने दिनां नूं भी तकिया जिन्हां ने रात नूं भी मेरे नबी नूं तकिया है ओ लोग ने जिन्हां नूं सरकार दा दीदार भी मिलिया है ते इमाम दी हालत अंदर सोने दा प्यार भी मिलिया है। अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम है, फरमाया इन्नल्लज़ीना यग़ुज़्ज़ूना अस्वातहुम इंदा रसूलिल्लाह। फरमाया नम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम। अल्लाह फरमाते ने मेरे नबी दे सहाबा वो ने जिहड़े अपनी आवाज़ां नूं उच्चियां नहीं होण देंदे, पैगंबर दी आवाज़ तों अपनी आवाज़ां नूं नीवियां रखण वाले मेरे पैगंबर दे सहाबा इतना अदब करन वाले, इतना एहतराम करन वाले, इन्नी इज्जत करन वाले मेरे नबी दी, इन्नी तौकीर करन वाले मेरे पैगंबर दी, इन्ना अदब करन वाले मेरे पैगंबर दे सहाबा। फरमाया नम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा। इन्हां दे दिलां अंदर तकवा ते परहेज़गारी है, सारेयां दा दिल पाके। अच्छा अल्लाह जिन्हां दा दिल पाके जिहड़े अदब मेरे मुस्तफा दा करदे ने इन्हां नूं अजर की देवेगा? फरमाया लहुम मग़फ़िरतुन, सुभान अल्लाह, लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम। फरमाया लोगों मैं अपने नबी दे यारां नूं, अपने नबी दे फिदाकारां नूं इज्जत बहुती अता करांगा। हुण मैं नबी दे सहाबा विचों कि एक दा भी तस्करा करां, वक्त मुक जाए, बात ना खत्म होए। आओ मैं नबी दे घराने दा जिक्र तुहाडे सामने छेड़न लगा वां। मेरे पैगंबर दे घर दे विचों मैं तुहानूं नक्शा नबी दे सहाबा दा भी पेश करन लगा, अपने नबी दी बेटी दी सीरत भी पेश करन लगा, अपने नबी दे दमाद दी सीरत भी
بھی پیش کر لگا اپنے نبی دی بیوی دی سیرت بھی تینوں پیش کر لگا وا اوے سونےو میرے پیغمبر نے گھر دے اندر دا دین اسلام سارے نالوں پہلا نافذ کیتا ہے میرے پیغمبر نے اپنی دھیاں نوں پہلا تربیت دیتی ہے میرے نبی دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا کون میرے نبی دی بیٹی فاطمہ ہے جدے زمرے اندر رب نے فرمایا ذالک فوز العظیم اے لوگ نے صحابہ نے صحابیات نے میرے نبی دیاں بیٹیاں نے بیٹے نے سارے ہی کامیاب نے تے جڑے کامیاب نے انہاں دی گھر دی زندگی کنج دی جڑے لوگ کامیاب نے انہاں دی غربت دے اندر اللہ دے سامنے زندگی کنج دی گزردی سی میرے پیغمبر دی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کیڑی بیٹی میرے پیغمبر دی فاطمہ ہے جنہ دے متعلق میرے پیغمبر جس بیٹی دے متعلق فرمایا فاطمہ تو بذات منی فاطمہ تو بذات منی لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا وے جن نے فاطمہ نو تکلیف دیتی ہے انہیں میں محمد نو تکلیف دیتی ہے اور میرے نبی دی تربیت دا اثر دیکھنا میرے پیغمبر دی تربیت فاطمہ نے پہنچائی ہے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے نکاح سیدنا علی المرتضی نے پڑھایا ہے گھر دے اندر پیغام بھیجیا میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے انہاں تیاری دے لمحات دے اندر ماں ام سلمہ دی زبان وچوں گل نکلی ہے فاطمہ تو پیاری تے کنی لگدی پئی ہے کاش فاطمہ آج تیرے نکاح دے موقع تے تیری صدقی اماں خدیجہ بھی زندہ ہوندی تیری ماں نو تیرے نکاح دیاں پلا کنیاں خوشیاں کھونیاں سن فاطمہ دے سامنے جدو ماں ام سلمہ نے نام ماں دل آئے تے فاطمہ روڑ لگ پئی ہے سونے میں تو انہوں پوچھنا چاہنا ماں ایتھے بزرگ بھی بیٹھے جے تے جوان بھی بیٹھے جے گل آئی یہ ماں باپ دی تے میں ہر جگہ تے کر کے جاننا ماں کئیاں دیاں ماما نو کئیاں دے باپا نو کئیاں دے والدین نو فوت ہویا بیوی تے تی تے 40 سال دارسا دنیا تے گزر گیا ہے اللہ جاندہ عید دا موقع ہوندا ہے شادی دا موقع ہوندا ہے اے بڈھا بزرگ اپنی سفید داڑھی لے کے تے اپنی موئی ماں دی قبر تے ٹر جاندا ہے موئی باپ دی قبر تے ٹر جاندا ہے تے اپنے تصور نال کہندا ہی نی اماں پیاری ہے جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گئی ابو پیارے جدوں میرے کول دولت آئیاں تے تو دنیا چھوڑ کے ٹر گیا اوے سونیا روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں پلک دعاں دیاں نے اوے وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں او ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماواں باج اپنی بیگانی بستی لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں لوگوں ماں دے پیار جیا کسے دا پیار نہیں دعا کرو اللہ جنہ دے ماں پہ زندہ نے اللہ اولاد نو تابعہ دار بنائے اور میرے استاد محترم حضرت عبد المنان راسک صاحب انہاں دے چچا جان مولانا سلیمان نصری صاحب انہاں نے نا شیر والدین دی عظمت سے بھی پڑھے اور راسک صاحب دے والد محترم عبد الرحمن راسک صاحب رحمت اللہ علیہ دعا کرو اللہ تعالیٰ انہاں دی قبر جنت دا باغ بنائے انہاں بھی پڑھے تو میرا دل کر جاؤ سادہ ماں باپ دی عظمت والے شیر تو انہوں میں سنا دو پہلے وعدہ کرو انشاءاللہ ماں پیاں دی خدمت کرنی ہے ہم اڈیو وعدہ کرو تے جڑے جوان نے نا انہاں نو ماں پیاں دی خدمت انج سمجھو سونا ہے سونا لعن اللہ من لعن والدیہ اللہ لعنت کرے جڑا ماں باپ تے تان کر دے ماں ایک باغ بغیش دا بوٹا ماں ایک باغ بغیش دا بوٹا تے ٹھنڈیاں تے سردیاں چاواں ماں ایک باغ بغیش دا بوٹا تے ٹھنڈیاں تے سردیاں چاواں او در در تکے او بینو نان
نو تے مر جان جنہاں دیاں ماواں او ماپیاں والے او ماپیاں دے ول تے سو سو فریاد لے جاون تے مویاں ماواں باج یتیم نو مانے تے مویا ماپیاں باج یتیم نو مانے آپ ہی رو کے چپ کر جاون او چڑکی نا او یتیم کسے نو او چڑکی نا او یتیم کسے نو تے مر گیا جن دے باپ تے مائی تے اللہ بار او یتیماں تائی تے آس امید نہ کائی توجہ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ نہ دسن والے دسیا سونے اما بوبا فاطمہ علی دیاں غربتاں یاد کر کے نہیں رو رہی چونکہ میرے پیغمبر نو دسیا سونے جلدی گھر تشریف لے آؤ فاطمہ روندی پئی گئے میرے پیغمبر نے آندے نال اپنی بیٹی دے سر سے دست شفقت رکھے ہے آواز تھوڑی رکھو یار کرنا جو پہی دیئے دست شفقت رکھے ہے جناب تے جناب میرے پیغمبر فرما دینے فاطمہ بیٹا چوپ کر جا پریشان نہ ہوتے نہ رو پترا تیرا رونا تیرے ابو محمد کو بیکھیا نہیں جاندہ میرے پیغمبر نے محسوس کیتا پتہ نہیں علی دیاں غربتاں یاد کر کے رو رہی ہے اللہ دے پیغمبر نے دسیا سونے اما بوبا فاطمہ علی دیاں غربتاں یاد کر کے نہیں روندی فاطمہ اپنی فوت ہونے والی اما نو یاد کر کے روندی ہے آؤ کہ میں تربیت دساں میرے نبی دی بیٹی بھی ہے تے میرے نبی دی صحابیہ بھی ہے ماں فاطمہ کہنا رضی اللہ تعالیٰ گج کے تے رج کے تے وج کے کور رضی اللہ تعالیٰ آپ پہلے ٹھیک تھوڑا مٹھا رکھ میرے پیغمبر دی بیٹی فاطمہ بس ہے رضی اللہ تعالیٰ نخا میرے پیغمبر خونو اپنی بیٹی نو ٹور لگے نے جان دیو باپ پتھر دل خوبے ماں پتھر دل بھی خوبے جدو بیٹیاں نو ٹورن دا وقت آندہ ہے اللہ جان دے ماں رون لگ پندیے تے باپ وقت رون لگ پندہ ہے آج ماں نو اپنی بیٹی دیاں 20 سالاں دیاں محبتاں یاد آ گئیاں نے پران نکران وچ سر دے دے کرون دے نے آج پراواں دے کپڑے استی کرن والی بہنا اپنے گھر دے اندر جان دی پئی گئے بہنا رون لگ پندیاں نے باپ رون لگ جاندہ ہے او باپ جن نے خون پسینے دی کمائی لے آکے اپنی بیٹی نو پاڑے آج جدی بیٹی اپنے گھر دے اندر جاندی پئی ہے میرے پیغمبر فرماندے نے عائشہ اگے آنا اپنی بیٹی فاطمہ نو بھی دیا کرو ام سلمہ اگے آنا اپنی بیٹی نو بھی دیا کرو امنا تیاری دلم ہاتھ دے اندر ماں ام سلمہ جی میں ماں یاد کرائی میرے پیغمبر نے اپنی بیٹی نو تربیت دیتی ہے اور باپ بیٹھے جیتے توجہ کرو کدی تربیتیں جدی اپنی تیاں نو دے کے ٹوریا کرو میرے پیغمبر فرماندے نے آپ فرماندے نے میرا پتر فاطمہ بیکھی علی بڑا ماڑا جی آئی تے میرے علی نو تنگ نہ کریا کری ادھروں وقت گزردہ دن ہفتے اندر ہفتے جناب مہینے دے اندر ادھروں فاطمہ ایک دن نبی دی تھی میرے پیغمبر دے دروازے تے آ گئی ہے تے جان دے جدوں بیٹیاں دروازیاں ماپیاں تے آندیاں نے تے ماپیاں نو تے چاہ چڑھ جاندے نے آپ فرماندے نے نہ قربان جاواں میری بیٹی فاطمہ کین جائیے آخے ابا جی علی نہ ناراضگی بن گئی ہے اور سنو میرے پیغمبر نے اپنی بیٹی نو کی الفاظ بولے آخے ابا جی علی نہ ناراضگی بن گئی ہے تے میں علی نہ ناراض ہو کے یعنی اپنے خامد نہ ناراض ہو کے آئیاں میرے پیغمبر پریشان ہو گئے تے غصے اندر آ گئے
وہ الفاظ بولے جڑے الفاظ شاید کسے باپ نو توفیق ہوئے قیامت تک بولن دی کہ نہ میرے پیغمبر فرماندے نے اے میرا پتر فاطمہ تیرے باپا محمد دے گھر دے دروازے تیرے واسطے قیامت دیاں کنداں تک واسطے کھلے دی لیکن بیٹا تو اپنے خامد ناراض ہو کے آئی ہے جب واپس مڑ جا گھر چلی جا جے تینو علی دی ناراضگی اندر جے تینو اپنے خامد دی ناراضگی دے اندر اپنے باپا محمد دے گھر دے اندر موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا اے نہیں آنکھے اب دس تیرے پرا کی دے واسطے نے آجا تیرا باپ اللہ دا نبی ہے میں پوچھ لینا علی نا میرے پیغمبر فرمان دے نے جاتی یا واپس چلی جا تیرے باپا محمد دے گھر دے اندر تیری موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ صلی اللہ علیہ وسلم ایتھے آمدے نے آجا خطی یہ سورا ایک کرے گل تے انہوں پانچ کو پون کے آمین ساس ایک گل کرے تے پانچ پیڑیاں گالاں کٹ کے آمین بیڑا گرک ہو رہا ہے خانہ خراب ہو رہا ہے اسی اپنی تیاں دے کرانو اپنے ہتھاں نال جاڑنے اللہ دی قسمیں اپنے ہتھاں نال اپنی بیٹیاں دے کرانو جاڑے ہیں میرے پیغمبر اپنی بیٹی نو گھرے ٹور کے تے آ مسجد نبی وال ٹر پیندے نے سبحان اللہ تے کہہ دے کدھر نو گئے بولو کدھر گئے میرے نبی نو اتنا پتا سی کہ کسے میرے یار نو تکلیف ہوندی ہے تے مسیتے ہی ہوندے نے تے ساڑھے منڈے نو تکلیف آوے تے لینڈ گڑی تھے سر دے گا ساڑھے منڈے نو کوئی تکلیف آوے تے چوبے مار گوڑیاں کھائے گا تو مار جام پرا مغرو لے تیرے ورگے دی لوڑ کی ہے تے میرے پیغمبر مسجد نبی اندر سبحان اللہ اللہ نمازہ مسجد نبی دیاں نصیب فرمائے تے میرا دل کردہ میں مسجد نبی تے مدینے دا ترانہ نہ پڑھ کے سناوا تو میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے سبحان اللہ توڑ تک بزرگانو کڑ کے سارے اچھی کہو سبحان اللہ اے جی میں سبحان اللہ تساں کہی ہے نا اے میں جملے تسی میرے نال پڑھ دینے میری الفت مدینے سے یوں ہی نہیں نامداری نال سارے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے اور توجہ پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جوم کر کہہ رہی ہے یہ بات صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میرے پیغمبر دی بیٹی فاطمہ یار آواز سادہ کر مہربانی تیری بھراوا میرے گلے نو لے گیا سروں اینو بے سے دی کٹ کرے تے گلے نو پیا گیا سارا میرے پیغمبر دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا میرے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ جا کرے مڑ جا جے تینوں اپنے ابو دی اخامت دی ناراضگی اندر اپنے بابا دے گھر دے اندر موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا میرے پیغمبر مسجد نبی اندر گئے نے آپ نے ویکھیا رب دا شیر تے میرے نبی دا دماد علی مسجد دے اندر ہی لیٹے آئے سبحان اللہ تے آپ فرماندے نے میرے پیارے علی ابو تراب علی جی ایتھے پیجے ابو تراب مٹی دے باویا ایتھے پیجے تے اللہ پاک نو میرے پیغمبر دا ابو تراب علی نو کہنا اتنا پسند لگائے اللہ نے قیامت دیاں کنداں تک واسطے علی دا لقب ابو تراب پا چھڑے ہے سبحان اللہ آپ فرماندے نے ایتھے پیجے علی تے حضرت علی نے اے
ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਸੋਹਣਿਆ महबूबा तुहाडी बेटी ने तंग कीता ते तां मैं मस्जिद दे अंदर आना, बल्कि अली अर्ज़ा करदे ने सोहणिया नींद आई सी ते मैं सोचिया कि मैं मस्जिद दे अंदर ही लेट जाना। आप बड़ी मोहब्बत नाल फरमांदे ने अली जी उठो ना, घरे चलिए घरे चलिए। मेरे नबी अपने दमाद नूं लैके अपनी बेटी ते दमाद दे घरे टुरे जांदे ने। 38 वालिओ और जहानिया मंडी वालिओ, मैं किथे रुक के गल तुहाडे नाल करना चाहना। तुहानू इंज दा पूरी रूवे जमीन ते दमाद भी नजर नहीं आएगा ते तुहानू इंज दा सुसर भी नजर नहीं आएगा। मेरे पैगंबर जदों इंज घरे पहुंचे, इंज बेटी फातिमा बैठ गई है ते इंज मेरे पैगंबर दा दमाद अली बैठ गए ने। आप फरमाते ने मेरे बच्चों दसो ना पसंद नाराजगी किस वजह तो बन गए। सैयदना अली बोल दे नहीं किधरे नबी पाक दियां बेदबियां ना हो जान। सैयदा फातिमा बोल दियां नहीं किधरे बाबा नाराजी ना हो जान। मेरे पैगंबर फरमाते ने मेरे बच्चों आपस अंदर सुलह करो सुलह करो। आपने अपने दमाद दी ते अपनी बेटी दी सुलह कराई है। सुलह करावन तो बाद मेरे नबी दा चेहरा खुशी नाल तमतमांदा पिया है। सहाबा दे मजमे अंदर मेरे नबी गए, सहाबा अर्ज़ा करदे ने सोहणिया महबूबा अल्लाह ने तुहानू अगे ही बड़ा प्यारा ते सोहना बनाया है, अज जरूरत तू ज्यादा खुशी अंदर आखिर की वजह है। सहाबा नू मेरे पैगंबर फरमांदे ने ओ मेरे सहाबा मैं क्यों ना मुस्कुरावां ते क्यों ना खुश होवां। अज मैं अल्लाह दी ज़मीन ते अल्लाह दी ज़मीन ते बेहतरीन जोड़े दी सुलह करवा के उन्ना पिया वां। सुभान अल्लाह। रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु ज़ालिका फौज़ुल अज़ीम। और सुनियो हुण तवज्जो मेरे वाल करो, मैं नबी दे घर दीयां गल्लां सुना रहा। मेरे पैगंबर हुण फातिमा ने दुख किन्ने वेखे ने। 2-2 महीने चुल्हे अंदर अग ना बलनी, ना कदी अपने बाबा दा गिला करना ते ना कदी अपने जनाब खामद अली दा गिला करना। एक दिन अफ्तारी दा वक्त गालबन करीब है। सैयदना अली अल मुर्तजा ने जौ पीस करके आटा बनाया। हुण गौर करो मेरियां मावां भैणां भी सुनदियां जे ते तवज्जो करो। और मेरे जवानों तुसी भी तवज्जो करो। मेरे पैगंबर दे घर दा जनाब मामला हुण गुरबत ते फातिमा ने किंज सबर कीता। काफी दिन ही गुजर गए ने, आटा जौवां वाला आया, घर दे अंदर खाना पकिया। हजरत अली फरमाते ने फातिमा खाना तैयार करना। सैयदा फातिमा ने खाना तैयार कीता। इन्नी देर नूं बाहर दस्तक होई है। की वेखिया बाहर मिस्कीन आया ते खाना चुक के मिस्कीन दे दिता है। हजरत अली फरमाते नहीं फातिमा खाना तैयार कर। इन्नी देर नूं फिर दस्तक होई है। की वेखिया बाहर यतीम आया ते खाना चुक के यतीम नूं दे दिता है। हजरत अली फरमाते नहीं फातिमा इंज कर खाना तैयार कर। सैयदा फातिमा ने फिर खाना तैयार कीता। इन्नी देर नूं फिर दस्तक होई है ते की वेखिया बाहर मिस्कीन आया ते खाना चुक के मिस्कीन नूं दे दिता है। हजरत अली फरमाते ने फातिमा फिर खाना तैयार कर। नबी दी बेटी अजू अखां विच बहा करके फरमांदियां ने अली जी जड़ा घर दा राशन ते समान सी ओ ते सारा ही अल्लाह दे रस्ते अंदर हुण तक तकसीम हो गया है। घर दे अंदर कोई चीज मौजूद ही कोई नहीं। साडा गुआंढी भुखा मर जाए ते आपां कदी गिलास पानी दा भी नहीं दिता। भरा सका होवे ना गरीब ते भरा नूं जनाब थोड़ी जी मदद वास्ते पैसे देने होण ना ते बीवी कहंदी परा मगरू लैण दे सो जान छड़ तेनू की मसला है। और सोहणिया ना ना इंज ना कर। हुणे ते हज़रत रासिक साहब ने सिला रहमी ते बयान कीता है तेरा दिल इन्ना सख्त हो गया तेनू सकी मां ते भी तरस नहीं आंदा, सके बाप ते भी तरस नहीं आंदा। मेरे पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी ने जदों गल कीती है अल्लाह फरमांदे होणगे ए मेरे नबी दी धीए फातिमा अज खाना पकाई जा, मस्कीनां नूं खवाई जा, खाना पकाई जा, यतीमां नूं खवाई जा, खाना पकाई जा, कैदियां नूं खवाई जा। मैं अरशां ते तेरा रब कुरान दियां तां बनाई जाना वा, मैं अरशां ते कुरान दियां तां बनाई जाना। अल्लाह ने पूरी कार्रवाई अल्लाह ने वही दे जरिए जिबरील नूं भेज दिता।
تے سناتی ہے سویرے فجر دی نماز حضرت علی مسجد نبی اندر پڑھنے واسطے گیا تے سیدنا علی المرتضیٰ نو میرے نبی نے اپنے دماد نو اپنے والان دے ویکھیا آپ فرماتے ہیں علی میرے قریب آ جا آپ نے محبت دا کلاویج کر کے دونوں ہاتھ بلند کر لینے آپ فرماتے ہیں علی میرے قریب آ جا علی میرے قریب آ جا رات دی تیری سخاوت ویکھ کر کے میری بیٹی دا صبر ویکھ کر کے اللہ نے تہاڈا دعا جیاں دا قیامت دیاں کنتاں تک واسطے ذکر اپنے قرآن دے اندر کر دیتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا جی میں آیا مسکین پہلا اللہ نے ذکر مسکین دا ہی کیتا ہے قرآن اندر دوجے نمبر تے یتیم آیا ہے اللہ نے آیت اندر دوجا نمبر یتیم مسکین یتیم دا تیجا قیدی دا ذکر کیتا ہے سونے ہے میرے پیغمبر دی بیٹی فاطمہ ہے فاطمہ نے پھر دکھ کنے بیکھے نے اپنے باجام دی وفات دا دکھ بھی فاطمہ نو بیکھنا پیا ہے روایت صحیح البخاری دے اندر رب دا واسطہ جی ذرا توجہ میرے وال کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آخری وقت آیا ہے ماں جی عائشہ فرماندیاں نے بین ساہری و ناہری جدو نبی پاک نے دنیا چھڑی ہے گھر بھی میرا سی تے گود بھی میری سی تے نبی پاک علیہ السلام نے اپنا سر میری گود دے اندر رکھے ہے اللہ دے پیغمبر فرماندے نے عائشہ ذرا میری تھی فاطمہ نو تے آواز مار کے لے کے آ جان دے جدو بندہ مرض دے بستر تے پیا ہوئے بندہ اپنے انو یاد کر کر کے روندا ہے جدو بندے تے بیماری نے گھیرا پایا ہوئے بندہ اپنی دھیاں نو اپنے پتر کر کر کے روندا ہے میرے پیغمبر فرماندے نے فاطمہ نو آواز مار کے لے کے آؤ نا میرے نبی دی بیٹی فاطمہ آئی ہے حسن و حسین آئے نے تے اللہ دے پیغمبر دی بیٹی نے آ کے اپنے ابا جان دی پیشانی تے ہاتھ رکھے ہے تے پیشانی بخار دی وجہ تو اتنی گرم ہے فاطمہ بول اٹھیے واہ کر بابا واہ کر بابا واہ کر بابا لوگو دیکھو آج میرے ابو جان محمد نو کنی تکلیف ہے میرے نبی نے جدو تھی دی زبان جو گل سنی ہے تے میرے نبی دے سبب دے بندر ٹوٹ گئے نے میرے نبی رون لگ پہنے آپ فرماندے نے فاطمہ پترا آج تو بعد تیرے ابے دے سارے دکھ مک جان والے نے آج تو بعد تیرے ابو نو کو پتھر نہیں مارے گا آج تو بعد تیرے ابو نو کو گندیاں اوجریاں دا پار سٹ کے ذلیل نہیں کرے گا آج تو بعد تیرے ابو نو کو بٹے نہیں مارے گا تے پریشان نہیں کرے گا آج تو بعد تیرے ابو دے درمیان کوئی جناب کوئی رکاوٹاں نہیں پائے گا آج تو بعد تیرے ابو نو اللہ بڑائی سکون عطا کرنے والا ہے ادھروں فاطمہ جناب بار دے دروازے تے پہنچی ہے میرے نبی دی تھی دا صبر دیکھو صبر میری ماں بہنوں تو جو کیجئے فاطمہ میرے نبی دی بیٹی دروازے تے پہنچی ہے انج بار کو بندہ دروازہ کھڑکاندا بولدا بھی نہیں تے نظر بھی نہیں آندا علماء بیٹھے نے بڑیاں مشہور روایتاں تے حدیثاں میرے پیغمبر دی بیٹی آندی ہے بابا باہر کوئی بندہ دروازہ کھڑکا رہا ہے بولدا بھی نہیں تے نظر بھی نہیں آندا انج کوئی صحابی آیا یا کوئی عربی آیا تہاڈا پتہ لین واسطے اتنی دیر نو میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے سرانے آکے جبریل نوریاں دا سردار بیٹھا ہے نوریاں دا سردار میرے نبی نو اج عجیب ہی خبراں دیندا پیا ہے اج جبریل عجیب ہی قسم دیاں خبراں دے رہا ہے کہندا سونیا اے عام نہیں آیا اج موت دا فرشتہ اللہ نے محمد دے بوئے تے کھلے آئے صلی اللہ علیہ وسلم اللہ نے پابند کیتا ہے جب تک میرا سونا نبی اجازت نہ دے اندر نہیں جانا تے جے میرے نبی دنیا
تے زندہ رہنا چاہتے نے تے ٹھیک ہے میں اپنے نبی نو قیامت دیاں کنتاں تک واسطے رب زندہ رکھاں گا جے میرے سونا نبی میرے کو آنا چاہتے نے تے پھر ٹھیک ہے تے میرے پیغمبر فرماندے نے اللہم بالرفیق العالی پڑھو گا اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی اما فرماندیاں نے نبی پاک علیہ السلام تین وار جملے اللہ مغفر لی تے سلام دے بھی بولے نے ماں جی فرماندیاں نے انی دیر نو میرے سونے نبی دا ہاتھ شہادت والی انگلی ازمامنا والے تے اللہ دے پیغمبر فرماندے نے اللہم بالرفیق العالی اندہ مطلب ہے جو سمجھو لے فاطمہ بیٹا اللہ دے حوالے میں اپنے رب کل جامدہ پیاما اما فرماندیاں نے جدو تیجی وار اللہ دے پیغمبر نے کیا اللہم بالرفیق العالی اما شاہ فرماندیاں نے نبی پاک دے جسم دا وزن مبارک میرے جسم تے آپ آوے میں اللہ دے نبی دے چہرہ مبارک تے جناب انگلی دے شارے مبارک والوے خودی پئیاں ہن اللہ دے نبی دا ہاتھ بھی آہستہ آہستہ زمین والانا شروع ہو گیا ہے اللہ دے سونے پیغمبر دا ہاتھ میں جناب سینہ مبارک دے رکھ دے تے جدو سونے پیغمبر نو جلدی نال میں چار پائی تے لٹھایا تے جدو میں سونے نبی نو غور نال دیکھیا تے میں نو یقین ہو گیا عائشہ نی تیرے گھر دیاں رونقاں ٹر گئیاں نی عائشہ اللہ دے پاک پیغمبر دنیا تو ٹر گئے مدینے وچوں اپنے رب وال فاطمہ اپنے ابا جان دی وفات تینج دی گل کیتی ہے کہندی ابو جی اپنی بیٹی نو چھوڑ کے جنت دے اندر چلے گئے جے ابو جی اس وحی والے فرشتے جبریل نو کون دسے جڑا جبریل تساں پہ وحی لے کے آندا سی آئے او جبریل نو کون دسے جبریل فاطمہ دے بابا دنیا تو ٹر گئے نے آئے قیامت آئے گی لیکن آج تو بعد جبریل بھی کسے تے قرآن لے کے نہیں آئے گا جبریل دا بھی دنیا تے آنا بند ہو گیا ہے فاطمہ نے 6 مہینے کٹے نے تے فاطمہ تے بھی موت دا وقت آ گیا ہے فاطمہ نے اپنے خامد علی نے بلایا توجہ میرے وال آج ذالک فوز العظیم ایویں نہیں کہ اللہ پاک نے وڈی کامیابی ہے جڑے کامیاب ہوئے رب ایمنا تے راضی تے اے رب تے راضی اب دیکھو انج دے لوگ گزرے نے ہن فاطمہ تے موت دا وقت آیا میری ماں بہنوں سنو عزت اینو کہندے نے غیرت اینو کہندے نے حیا اینو کہندے نے پیار اینو کہندے نے رب دی محبت اینو کہندے نے عفت اینو کہندے نے پردہ اینو کہندے نے سیدہ فاطمہ نے 2 وصیتاں کیتیاں اوے توجہ میرے سونےو فاطمہ نو علی نو بلایا خامد نو علی جی ویکھو نا میرا انہاں تہاڈا وقت تہاڈے نال گزریا ہے جے کوئی میرے کول بابا کاٹا ہویا ہوے تے اللہ واسطے مینوں معاف کر دیا جے اللہ واسطے مینوں معاف کر دیا جے سیدہ فاطمہ نو نبی حضرت علی فرماندے نے فاطمہ ویکھنا تو اچے نبی دی بیٹی ہے تو تے اچے پیغمبر دی بیٹی ہے کدی مینوں کھان نو لب جاندا سی کدی کھان نو نہیں سی لبدا فاطمہ میں تیری عظمت نو سلام کرنا وا فاطمہ اگر میں علی بھوکا سو جاندا سا تے تو بھی میرے نال بھوکی سو جاندی سی تو تے اچے نبی دی بیٹی سی فاطمہ تو آج تک میرا کدی گلائی نہیں سی کیتا فاطمہ تو آج تک میرا کدی شکوائی نہیں سی کیتا فاطمہ بول کے عرضاں کر دی علی جی ویکھو پلا میں تہاڈا گلا شکوا کنج کر سکدی سا میرے بابا محمد نے جدوں تہاڈے نال مینوں ٹوریا سی میرے ابو جان نے تے ایکو ہی گل سمجھائی سی فاطمہ میرا علی کمزور جی آئی تے میرے علی نو تنگ نہ کریا کری علی جی میں تہاڈے بیڑے تے اندر اپنی جان تے دے سکنی ہاں لیکن اپنے بابا دی نافرمانی نہیں کر سکدی ایک اور وصیت کی دی ہے علی جی زندگی دا کوئی پتہ نہیں جدوں میں دنیا تو چلی جاواں تے مینوں کفن بھی آپ دینا جے تے مینوں غسل بھی آپ دینا جے پتہ لگا خامد فوت ہو جائے بیوی غسل بولو بیوی غسل تے جب بیوی فوت ہو جائے خامد غسل یہ آندے نے نکاح ٹوٹ گیا ہے
یہ نکاح کو دھاگا جڑا ٹوٹ گیا کہندے نے نکاح ٹوٹا ساڈے پاکستان دی برے صغیر دی بیماری ہے نا وہ کدی انج بھی نکاح ٹوٹے نے اچھا کسی دا بندہ مر جائے نکاح ٹوٹ جاندا بی بی دا بولو تے جے بی بی مر جائے تے پھر بندے نوں بھی مر جانا چاہیے تے حال ہے ساڈی قوم دا میرے پیغمبر فرماندے نے اگر خامد نیک تے بیوی بھی اچھی بولو بیوی بھی نیک تے دنیا دا پڑھایا کویا نکاح دنیا دا جنت وچ بھی چلے گا میں ادھر ایک علاقے تقریر کرن گیا حاجی عبدالرزاق صاحب آسم سی جی سینٹر والے میرے بڑے بھائی جان آئے نے لاہور تو اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے میں ایک جگہ تقریر کرن گیا میں کہا اگر دنیا تے بی خامد نیکے تے بیوی نیکے تے اے ہوئی نکاح جنت تے چلے گا تے ایک بزرگ اٹھے آندے مولوی جی اے مصیبت جنت تے بھی رہنی میں کہا بابا جی یہ کی تسی کہنا اللہ گھر دا سکون نصیب فرمائے آمین کہہ دیا اللہ گھر ماواں بھیناں دا سکون دے تانوں دوواں جوڑیاں دا سکون دے آمین کہہ دیو تے سیدنا علی المرتضیٰ نو سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کر دیاں نے علی جی ویکھو نا میرا تواڈا اتنا وقت گزریا ہے علی جی میں سمجھنیاں کہ میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم سنے سنے کو میری ماں بہن سن دی پئی تے سنے فاطمہ دا کردار سنے اینڈ تے فاطمہ دی والدہ دا سیدہ ماں عائشہ دا ذکر کر کے میں گل مکان لگا دے سیدہ فاطمہ عرضاں کر دی علی جی میں سمجھنیاں میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم جس میرے باپے نے ساری زندگی خیال دا درس دیتا ہے جس میرے بابا نے ساری زندگی غیرت دا درس دیتا ہے تے میں سمجھنیاں جدو میرے جسم دے اتے قبر دا لباس کفن آ جاوے تے میرے کفن دے اتے بھی بڑی کر کے چادر نو پا لینا میں کیونکہ وہ دی وجہ کی ہے میرے کفن تے چادر نو کیوں پانا میں وہ دی وجہ ہے کہ آج تک فاطمہ دا چہرہ یا میرے ابو محمد نے دیکھے آئے یا میرے خامد علی نے دیکھے آئے کہ جے تیجے بندے غیر محرم دی میرے چہرے تے نظر نہیں پئی میں کہنیاں جدو محمد دی بیٹی دا جنازہ جاوے چہرہ دیکھنا تے دور دی گل کوئی نظر پا کے محمد دی بیٹی دا کفن بھی نہ دیکھ سکے اے تے خیا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک فوز العظیم میرے پیغمبر دے صحابہ جے کوئی پریشانی آئی ہے چاہے میرے نبی دی بیٹی ہے یا صحابہ اکرام نے چونکہ فی الوقت نبی دے گھر دا میں ذکر کر رہا ہاں سارے نے صبر کر کے بخایا ہے جان دے جد ماں جی عائشہ تے تہمت لگی ہے ماں عائشہ صدیقہ تے نہ ظالمہ نے تہمت لا دیتی ہے میرے نبی دنے بھی پریشان رہندے نے تے رات نو بھی رہندے نے رات بھی میرے نبی دا روندیاں گزر جاندا ہے تے شام بھی روندیاں گزر جاندی ہے ماں عائشہ بھی رو رہی ہیں تے میرے نبی بھی رو رہے ہیں صحابہ وقت پریشان نے انہاں ظالمان نے میرے محمد دے گھر تک دیاں تہمتاں پہنچا دتیاں نے معاذ اللہ میرے نبی دے گھر تک نو انہاں نے معاف نہیں کیتا میرے نبی کافی دن گزر جان تو بعد آپ فرماتے نے عائشہ تینوں اجازت ہے تو اپنے بابا محمد دے اپنے بابا ابو بکر دے گھر دے اندر جا سکتی ہیں میں محمد والوں تینوں اجازت ہے صلی اللہ علیہ وسلم میرے نبی اما عائشہ فرماندیاں نے اگے میں کہندی صاحب میں اپنے بابا دے گھر دے اندر جانا چاہنی ہاں تے اللہ دے نبی فرماندے سن عائشہ رہن دے کی کر نہیں جا کے رہن دینا چاند لمحے مل کے آ جا ہن میں اجازت منگی ہے میرے نبی نے خود مینوں اجازت دے دی ہے میں بھی بڑا دکھی ہویا خطیب پاکستان کاری خالد مجاہد صاحب اللہ پاک زندگی اندر برکت فرمائے مولانا انعام اللہ صاحب اللہ پاک انہاں دی بھی زندگی دراز فرمائے اما فرماندیاں نے اللہ دے نبی نے مینوں روکے آئی کوئی نہیں تے اللہ دے پیغمبر مسجد دے اندر گئے نے تے اوتے صحابہ دا مجمع لائی کھڑے نے میرے نبی فرماندے نے او میرے ساتھیو دیکھو نا میں کتنا پریشان ہاں میں کتنا پریشان ہاں انہاں ظالماں نے میرے گھر
گھر تک نو بھی معاف نہیں کیتا دسو مینوں کی کرنا چاہیے کسی نے کہا کہ اللہ دے پیغمبر جی تسی عائشہ نو طلاق دے دو بیویاں اللہ پاک تانوں اور بھی عطا کر دے گا کسی نے کوئی مشورہ دیتا کسی نے کوئی مشورہ دیتا میرے پیغمبر دی نظر چلدی پیارے عمر دے چہرے تے کھڑی ہو گئی ہے فرمایا عمر تو ہی بول دے تیرے بولنے تے اللہ پاک قرآن دیا کا نازل کر دیندہ ہے عمر سنیا تو ہی بول دے تو بولنا تیرے بولنے تے تیرے بولنے تے رب دا قرآن آ جاندہ ہے عمر تو ہی بولنا ویکھلا تیرا نبی کنا پریشان ہے حضرت عمر اٹھے تے عرضاں کردے نے سونیا میں بہتیاں گلاں تے نہیں کردا مینوں اے دسو عائشہ نال نکاح تسی اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے پیارے عمر تینوں پتہ ہے میں اپنی مرضی نال تے بول دئی کوئی نہیں میں تے اللہ دی مرضی نال نکاح کیتا ہے سیدنا عمر فاروق نے انی گل کہن دی دیر سی حضرت عمر عرضاں کردے نے سونیا بس کر دیو انج تلوار میان وچوں کھک کے عمر نے باہر کڈ لئی ہے فرماندے نے سونیا محبوبہ جڑا ظالم آج تو بعد ماں عائشہ دی حرمت تے بھونکے گا بکواس کرے گا عمر مار کے تلواروں دی تھون لانگے سٹ دے گا سونیا ہاذا بہتان ندیم ہے عائشہ تے بہتان عظیم ہے سونیا محبوبہ جڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا گندی عورت نبی دے بستر سے کن جان دے گا اے ہاذا بہتان نظیم تے میرے پیغمبر فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے تو تے اپنے نبی دا ابداغامی دور کر دیتا ہے میرے نبی اپنے سسرال وال گئے نے ہمیشہ فرماندیاں نے میرا روندیاں دن بھی گزر رہا ہے تے رات بھی گزر دی پئی ہے بوا دروازہ ہلدا ہے تے میں دیکھنی ہاں میرا سونا محبوب بھی آیا ہوئے گا اللہ دے نبی آئے نے کافی دنوں تو بعد میری اللہ دے پیغمبر تے اپنے سونے محبوب تے نظر پئی ہے میرے نبی آ کے فرماندے نے عائشہ جے کوئی غلطی ہو گئی آتے مینوں دس دے میں رب کو معافی مانگ لینا اما فرماندیاں نے میں رون لگ پئی میں کہیا سونے محبوبہ سارا جہان کہندا پر تسی تے نہ کہندے عائشہ میں مجبور ہاں تے اما فرضاں کردیاں نے سونے محبوبہ میں تے اج اوہی بابے یعقوب والا جملہ بولاں گی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میرے پیغمبر دے چہرہ مبارک تے پسینہ آیا ماں جی فرماندیاں نے میں ویکھ دی پئیاں اللہ دے نبی دے چہرہ مبارک تے پسینہ آ گیا ہے چہرے تے پسینہ آنا پیغمبر تے وحی دی علامت ہے میرے نبی دے چہرے تے پسینہ آیا آپ کچھ لمحہ بعد نالے پسینہ پہ صاف کر دینے نال فرماندے نے عائشہ تینوں مبارکہ ہوون عائشہ تینوں مبارکہ ہوون عائشہ تینوں مبارکہ ہوون عائشہ اللہ پاک نے تیری حرمت دی خاطر تیری عزت نو بچان دی خاطر میرے سینے تے سورت نور دیاں 18 آیاتاں دا نزول کر دیتا ہے اما فرماندیاں نے میں رون لگ پئی اما فرماندیاں نے میں رون لگ پئی میں تے کدی سوچیا بھی نہیں سی میں نمانی عائشہ دی عظمت تے قرآن آوے گا میں تے سوچیا سی جبریل نو رب بھیج کے تے میری عزت دا دس دے گا میں رون لگ گئی تے جڑے لفظ عمر نے بولے اوہی رب نے بولے ہاذا بہتان عظیم اے اما عائشہ تے بہتان عظیم ہے اما عائشہ فرماندیاں نے میری ماں کہندی اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر تے میں کہا نہیں اما میں اسے رب دا کیوں نہ شکریہ ادا کراں جڑا رب میری عزت دے اندر بولے آئے تے دعا کرو اللہ پاک ہو جیاں نو ہدایت دے جڑے
ਭੌਂਕਦੇ ਨੇ ਉਮਹਾਤੁਲ ਮੋਮਿਨੀਨ ਤੇ, ਜਿਹੜੇ ਭੌਂਕਦੇ ਨੇ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਤੇ। ਹਾਂ ਹਾਂ, ਜਬ ਤੱਕ ਜ਼ਮੀਨੇ, ਜਬ ਤੱਕ ਜ਼ਮਾਤ ਤੇ ਜਮਾਏ, ਜਬ ਤੱਕ ਦੁਨੀਆ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਕਾਇਮ ਤੇ दायम है, इंशाअल्लाह असी मां आयशा दे बेटे बन के इहो जिहां दा बकवास, इहो जिहां दी जुबान बंद करते रहांगे। मां आयशा सिद्दीका दी इज्जत दे झंडे गढ़ते रहांगे इंशाअल्लाह। मेरे उस्ताद मोहतरम कारी खालिद मुजाहिद साहब अल्लाह पाक जिंदगी दराज फरमाए, आमीन कहो। साडे उस्ताद ने, साडे बड़े ने, इंशाअल्लाह इन्होंने मां जी की शान के अंदर जेड़े जुमले पढ़े ने आप तुहानू सुनाणगे ते मैं अल्लाह दी धोई दे जुमले और सारे उलमा इकराम ने भी सुनाए ने ते मेरा दिल करदा मैं तुहानू सुना के ते छुट्टी लवां तुहाडे कोलों। हमारा दाता इला और क्या चाहिए, उची कहो सुबहान अल्लाह, प्यार ना कहो ना सुबहान अल्लाह। मां आयशा सिद्दीका दी हुरमत अंदर रब बोले आए सुबहान अल्लाह। ते तुसी क्यों नहीं जे बोलते रब दी शान च, बोलो ना। हमारा दाता इला और क्या चाहिए, सारे मेरे नाल पढ़ो। हमारा दाता खुदा और क्या चाहिए, जड़ा मेरे नाल पढ़े अल्लाह नू बैतुल्लाह दियां नमाज़ां नसीब फरमाए, अल्लाह उन्होंने मस्जिद नबी दियां नमाज़ां नसीब फरमाए और उस्ताद मोहतरम कारी खालिद मुजाहिद साहब की क़यादत नसीब फरमाए। उची कहो आमीन। तो हुण ऐ भी नाल पढ़ो। हमारा दाता इला, हमारा दाता खुदा और क्या चाहिए, जड़ा ना पढ़े मोबाइल भी बंद होवे, सिम भी बंद होवे, नहीं हुंदा बंद, पढ़ो। हम ए मगरू नहीं जलना क़यामत तक। हमारा दाता खुदा और क्या चाहिए, हमारा दाता खुदा। और सानू कंजरा दे थोड़े नहीं आते जड़े पढ़ पढ़ के सुनाइए। स्टेज अहले हदीस दा स्टेज है, तू आवाज भी आएगी या रब दे कुरान दी आएगी या मेरे मुहम्मद दे फरमान दी आएगी। हमारा दाता खुदा और क्या चाहिए, रहनुमा मुस्तफा और क्या चाहिए। कौन रहनुमा, कौन फातिमा दे बाबा, जिन्ना दी फजर आला, जिन्ना दी जोर आला, जिन्ना दी असर आला, जिन्ना दी मगरब आला, जिन्ना दी इशा आला, जिन्ना दे अबू बकर आला, जिन्ना दे उमर आला, जिन्ना दे उस्मान आला, अली आला, तलहा आला, जुबैर आला, साद आला। ओ जिन्ना दा नूरी मुखड़ा वेखण नू जन्नत दियां हूरां भी तरसदियां रहिंदियां ने, सुभान अल्लाह। और जिन्ना दे बारे अल्लाह फरमांदे ने, फरमाया वमा अरसलनाका, सुभान अल्लाह, इल्ला रहमतल लिल आलमीन। आज उस्ताद मोहतरम सामने बैठे ने तो मैं तो पूरे मुल्क च सुनाना। 15-17 साल पहला उस्ताद जियां ने, कारी खालिद साहब ने एक काम का जवाब दिता सी, तुहानू पता वे, पता कि कोई ना एवें होए फिर वंगा चढ़ा लो कुड़ियो मेरे मुर्शद, समझ आउंदी जे। अज पैगाम साड़ियां मावां भैणां वास्ते ते फिर कारी साहब ने ऐसा मक्कू ठप्पिया, अज तक इंशाअल्लाह ताला दा जवाब कोई नहीं आ सकिया। सानू लोड़ नहीं तेरियां वंगां दी, है तो साड़ियां भैणां दा पैगाम है, सुभान अल्लाह कह छोड़ो, कुछ नहीं हुंदा तुहानू। मौलवी शहीद होवे तो बोलना, कहो सुभान अल्लाह।
سانو لوڑ نہیں تیریاں بنگاں دی تو مسیحی صاحب آیا کاری خال مجاہد صاحب استاد محترم سانو لوڑ نہیں تیریاں بنگاں دی تو مستانی ملنگاں دی لا چھڑیو چادر سنگاں دی لا چھڑیو چادر سنگاں دی اے عادت نہیں ابرار دیاں کرو تابع اداریاں پینوں میرے مکی مدنی سرکار دیاں کرو تابع اداریاں پینوں میرے مکی مدنی سرکار دیاں تے میں جھوٹ بولا تے کیوں بولا میرا مرشد سب تو سونا اللہ دی سو دے ورگا ہویا تے نہ کوئی ہونا جیڑا پیر سانگا پیاں دا اوہ پیر وہاں پیاں دا بڑے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا میرے پیر جیا رہبر نہیں آیا نہ آئے گا یارا تو کھانا کھاوی تو اور پیر نہ بناوی تو رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا